الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ فَاتَّقُوا اللَّهَ لَعَلَّكُمْ تَشْكُرُونَ آمنت بالله صدق الله العظيم اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي اللهم رب زدني علما اللهم رب زدني علما اللهم رب زدني علما إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا خاتم النبيين وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله حمد و صلاة تو بعد میرے نہایت واجب الاحترام عزیز و دوست و بھائیو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ اللہ کریم دا فضل ہے، او دا کرم ہے، جن نے سانو رمضان المبارک دیاں بہاراں وکھنیاں نصیب فرمائیاں اور پہلا عشرہ رحمت دا او ساڈے کولوں گزر چکے ہے اور دوسرا عشرہ مغفرت دا اللہ تعالیٰ نے سانو عطا فرما دیتا ہے اور رحمت برس گئی ہے۔ ہن اللہ تعالیٰ نے بخشش والا عشرہ عطا فرما دیتا ہے وَسَارِعُوا إِلَى مَغْفِرَةٍ مِّن رَبِّكُمْ وَجَنَّةٍ عَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ اُعِدَّتْ لِلْمُتَّقِينَ۔ فرمایا بخشش حاصل کرنے وچ جلدی کریا کرو، جلدی کریا کرو۔ او جنت اللہ تعالیٰ عطا فرمائے گا جدے وچ آسمان بھی آ جاندا ہے تے زمین بھی آ جاندی۔ اتنی وڈی جنت ہے جڑی اللہ تعالیٰ نے جڑے عطا کرنی ہے۔ وَسَارِعُوا إِلَى مَغْفِرَةٍ، کوشش کرو، روزے بھی رکھو، قرآن پڑھو، ذکر کرو اور توبہ کرو، معافی منگو اس ماہ مبارک دے اندر اور توبہ کرن وچ جلدی کرو، بخشش حاصل کرن وچ جلدی کرو تاکہ اے جڑا اللہ تعالیٰ نے سانو ماہ مبارک عطا کیتا ہے اے دے وچ بخشش ہی بخشش ہے، مغفرت ہی مغفرت ہے۔ اے دے وچ تے انج لگدا ہے جویں بخشش دا سیزن لگا ہویا ہے۔ سانو چاہیے کہ اسی دن رات اللہ دے ذکر وچ مشغول رہیے اور اللہ نو یاد کرتے رہیے۔ حضرات محترم 17 رمضان المبارک نو غزوہ بدر ہویا ہے تے میں بدر دیاں شہیداں اور بدر دیاں غازیاں اور بدر دیاں مجاہداں نو
سلام عقیدت اور نذرانہ عقیدت پیش کرنا چاہنا کہ جنہاں نے اپنا تن من دن قربان کر کے اسلام دے پرچم نو بلند کیتا ہے، انہاں دی عظمت نو سلام عقیدت پیش کرن واسطے۔ اور غزوہ بدر اے پہلا غزوہ ہے، سچ تے جھوٹ دی پہلی ٹکر، حق و باطل دا پہلا مارکا، اور اے دی قرآن وچ ایڈی دھم پئی ہے غزوہ بدر دی۔ اللہ تعالیٰ نے تقریباً کافی ایتاں جڑیاں نے سورۃ انفال جڑی ہے وہ ساری دی ساری غزوہ بدر دے معاملے دے اندر نازل فرما دیتی ہے، اور پوری دنیا تے حضرات مسلمانہ دی غزوہ بدر دی دشت اج بھی موجود نظر آندی ہے۔ اگر غزوہ بدر دا نام لتا جائے تے کفر طاقتاں کم جاندیاں نے کہ 313 ہو کے نبی دے عاشق ہو کے نبی دے غلام ہو کے تے جنہاں دے کول سواریاں بھی کوئی نہیں، زرہ بھی کوئی نہیں، سمانے جنگ بھی کوئی نہیں، کھان پین دا سامان بھی کوئی نہیں، انہیں کوئی زیادہ وافر انتظام بھی کوئی نہیں، انہاں نے کسے شے وال نہیں ویکھیا، انہاں نے عشق رسول وال ویکھیا، اور عشق رسول وچ رہ کے انہاں نے سب کچھ قربان کر دیتا، جانا وار دیتیاں حضرات، انہاں نے جانا وار دیتیاں، اپنا سب کچھ قربان کر کے میرے نبی دا عشق لے کے ٹرے، میرے نبی دی محبت لے کے ٹرے حضرات۔ تے جدوں او ٹرے تے اللہ نے قرآن نازل فرمایا، اللہ تعالیٰ نے انہاں دی مدد کی تھی، فرمایا تساں زار وال نہیں ویکھیا، سامان وال نہیں ویکھیا، تلواراں وال نہیں ویکھیا، نیزیاں نہیں ویکھیا، تساں نے صرف سرکار دی محبت وال ویکھیا تے آ جاؤ بدر وچ آنا تہاڈا کام ہے، کامیاب کر دینا تہاڈے رب دا کام۔ حضرات اگر قرآن پاک وچ پڑھیے اللہ فرماندا ہے وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ، فرمایا اللہ نے تہاڈی اودوں مدد کی تھی بدر وچ۔ بدر دا نام ہی قرآن پاک وچ آ گیا ہے حضرات، بدر وچ مدد کی تھی، او تے جڑا ریگستان دا علاقہ سی حضرات، تے او چھوٹیاں چھوٹیاں پہاڑیاں تے او سارا پتھریلی زمین اور ریتلی زمین، اللہ تعالیٰ نو او زمین بڑی پسند آئی جتھے نبی دیاں غلاماں نے قربانیاں پیش کیتیاں سن حضرات۔ او دا ذکر بھی رب نے قرآن فرمایا، فرمایا وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ، اللہ نے تہاڈی مدد بدر وچ اودوں کی تھی جدو تسی بے سرو سامان سو۔ فَاتَّقُوا اللَّهَ لَعَلَّكُمْ تَشْكُرُونَ، اللہ کو ڈرو تاکہ تسی شکر گزار ہو جاؤ۔ حضرات محترم اے ایت دا ترجمہ اعلیٰ حضرت نے کیتا ہے، سنیاں دے امام احمد رضا بریلوی پشتا عشق رسول، ترجمہ بڑے بڑے لخاریاں نے کیتا ہے، بڑے بڑے علم والیاں نے کیتا ہے، بڑے بڑے عقل دی فراوانی والیاں نے کیتا ہے، انہاں نے ترجمے کیتے، انہاں نے لغت دیاں کتاباں کھولیاں حضرات، انہاں نے لائبریریاں کھول کے تے مطالعہ کیتا، علم بڑا سی، عقل بڑی، فراوانی بڑی، لیکن یاد رکھنا او ترجمے وچ فیل ہو گئے۔ اعلیٰ حضرت نے عشق رسول وچ ترجمہ کیتا ہے، اعلیٰ حضرت نے جدو ترجمہ کیتا ہے تے ایک نظر جڑی سی حضرات او قرآن دیاں صورتاں تے سی، دوجی نظر مصطفیٰ دی صورت تے پائی سی۔ پھر قرآن پاک دا ترجمہ صرف علم نال نہیں کیتا جا سکدا، لغت دیاں کتاباں نال عقل دی فراوانی نال ترجمہ نہیں کیتا جا سکدا۔ حضرات توجہ، میاں شیر محمد شرک پوری ایسا جنا ایسا عاشق رسول شیر ربانی میاں شیر محمد دا شیر ہے بھی واقعی محمد دا شیر سی۔ اگر انہاں دے تسی مسجد میں چلے جاؤ، انہاں دے دربار تے چلے جاؤ تو انہوں ساریاں سبا داڑھی شریف والیاں نظر آؤں گی، سارے باعمل نظر آؤں گے، امام ٹوپیاں پائیاں ہوں گیاں، پتہ لگتا ہے کسی دا اثر ہوئے ہے۔ آپ نو خواب وچ غوث پاک ملے، غوث سمدانی، قطب ربانی، شہباز لامکانی، شیخ سید عبدالقادر جیلانی، حسنی حسینی بغدادی رحمت اللہ علیہ، خواب وچ ملے تے آپ نے پوچھا تہاڈا نیب کون ہے؟ حضور تہاڈے بعد ہن تہاڈا نیب کون ہے؟ تے فرمایا بریلوی وچ رہن والا احمد رضا بریلوی جڑا ہے او میرا نیب ہے۔ تے انہوں نے آکھیا میں ویکھ کے تے آواں اس عاشق رسول نو۔ میاں شیر محمد سرپوری رحمت اللہ علیہ نے سفر کیتا
گئے بریلوی شریف، مل کے آئے اعلیٰ حضرت جنہ نے قرآن پاک دا ترجمہ کنز الایمان حضرات مل کے آئے تے او آندنے میں جدو پہنچیا تے اعلیٰ حضرت رحمت اللہ نے کچھ لکھ رہے سن تے وہ لکھ رہے سن تے میں ویکھیا انہاں نوں کوئی پردے دے پچھوں لکھا رہا ہے، کوئی لکھا رہا ہے تے آپ لکھ رہے نے، اندر میں ادو ہی پہچان گیا اعلیٰ حضرت آپ نہیں لکھ رہے، مدینے والا خود لکھا رہا ہے۔ اتنے عاشق رسول توجہ چاہنا حضرات، ترجمہ ہر بندے دا ترجمہ نہ پڑھیا کرو، ہر مولوی دے پیچھے نہیں لگنا چاہیے، ہر قاری دے پیچھے ویکھنا چاہیے اے دے اندر نبی پاک دا پیار ہے کہ نہیں ہے، اے دے وچ عشق رسول ہے کہ نہیں ہے، قرآن تے پڑھدا ہے پر عشق رسول ہے کہ نہیں، محبت رسول ہے کہ نہیں۔ حضرات آؤ باقی جتنے ترجمے ہوئے نے، چاہے اشرف علی تھانوی ہوئے، حفیظ جلند یا وغیرہ وغیرہ، جننے بھی رفیع الدین ہوئے، مدودی ہوئے، جننے ترجمے کیتے ہیں میرے والے ویکھنا انہوں نے کی ترجمہ کیتا ہے، وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ، اللہ نے تہاڈی بدر وچ مدد ادوں کیتی جدوں تسی استغفر اللہ ذلیل سو، استغفر اللہ صحابہ نو لفظ ذلوان تم ذلہ انہوں نے یہ ترجمہ کیتا ہے، باقی سارے دے ترجمے اے دے نال نال گھومدے نے جتنے عقیدیاں والے نے، لیکن اعلیٰ حضرت سنیاں دا امام عاشق رسول دا ترجمہ ویکھو، ترجمہ بھی دعا دیندا ہے۔ غازیاں حضرات کی ترجمہ کیتا، اللہ نے تہاڈی بدد وچ مدد ادوں کیتی جدوں تسی بے سرو سامان سو، بے سرو سامان تے ذلیل کہنا استغفر اللہ۔ اگلا ایک اور ترجمہ وَمَكَرُوا وَمَكَرَ اللَّهُ وَاللَّهُ خَيْرُ الْمَاكِرِينَ، مکر کیا ان کافروں نے تے مکروا ومکر اللہ، انہوں نے مکر کیا اللہ نے، استغفر اللہ، اور اللہ بہتر مکر نہیں۔ اللہ حضرت رحمت اللہ نے کمال کیتا ہے۔ ترجمہ پڑھو عشق رسول والا کنز الایمان ترجمہ اٹھاؤ، آپ نے فرمایا مکر کیا ان کافروں نے، اللہ نے انہاں دی خفیہ تدبیر کی، اور اللہ خفیہ تدبیر کرنے والا ہے۔ حضرات تریجی آیت وَوَجَدَكَ ضَالًّا فَهَدَىٰ، فرمایا کہ انہوں نے اے ترجمہ کیتا ہے سونیا اللہ نے تینوں گمراہ پایا اور ہدایت دیتی، گمراہ استغفر اللہ، نبی نو گمراہ دا لفظ کیا گیا، اعلیٰ حضرت نے جڑا ترجمہ کیتا ہے آپ نے کمال کر دیا، فرمایا وَوَجَدَكَ ضَالًّا فَهَدَىٰ، سونیا اللہ نے تینوں اپنی محبت وچ خود رفتہ پایا ہے، ہدایت عطا فرما۔ اندازہ کر بے عذابو اتابو حسابو کتاب تابد اہل سنت لا کھوسلا تابد اہل سنت و جماعت اپنے عقیدے تے ناز کریا کر، جڑا نبیاں دا ادب، صدیقاں دا ادب، شہیداں دا ادب، صحابیاں دا ادب، تابعیاں دا ادب، ولیاں دا ادب، اہل بیت دا ادب، اہل سنت و جماعت دا ترجمہ ویکھو، کتاباں ویکھو، ہر پاسے ادب ہی ادب نظر آوندا ہے۔ بے عذابو اتابو حسابو کتاب تابت اہل سنت پیدا۔ حضرات یہ تو میں ترجمے دی گل کیتی ہے، اپنے عقیدے دی وضاحت کیتی ہے، اور غزوہ بدر جدو مکے وچ انہاں بے ایماناں نے میرے نبی پاک نو تنگ کیتا، صحابہ نو شہید کیتا، نیزے مارے، میرے نبی دے گلے تے اجریاں رکھیاں، پتھر مارے، حضرت بلال حبشی نو تکی دے تے لٹایا، انہاں نے بڑا ظلم کیتا، میرے رب نے فرمایا سونے مکہ چھڑ دے، مکہ چھڑ مدینے چلا جا۔ میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نو حکم ہویا، سرکار مدینے چلے گئے، کدے حکم نال؟ اللہ دے حکم نال، بولو کدے حکم نال؟ اللہ دے حکم نال۔ سرکار مکے سن تے سونے مدینے چلو، اللہ خانہ کعبہ ہوتے، نبی پاک دی جائے ولادت ہوتے، آب زمزم ہوتے، حجر اسود ہوتے، مقام ابراہیم ہوتے، صفا مروہ ہوتے، سب کچھ، لیکن رب نے کہ سونیا اتھو ہجرت کر جو مدینہ شریف۔ رب نو پتا سی ہے مکہ بھی بڑا اللہ، پر مدینے دی شان بھی اللہ ہو جائے گی۔ میرے کریم آقا مدینے پہنچے، حضرات
یہ 2 سال لنگے نے، ابو جہل نے پھر تکلیف ہو گئی، انہوں نے کہا کہ یہ تو 2 سال ہوئے نے تے یہ مدینے ٹر گئے نے، یہ تو نویں نویں گئے نے، یہ تو مکہ چھڈ کے گئے نے، اتنے لوگ صحابہ دیا جائیداداں اتنے رہ گئی، مال اتنے رہ گیا، اتنے صحابہ مدینے پہنچے، انہوں نے کہا کہ جیڑا قافلے ساڈے تجارتی آتے ہیں نا وہ مدینے وچوں لنگ کے آنے نے، تو انہیں سارے کٹھیاں کر کے نا ابو جہل نے کہا کہ جلدی کرو اپنے قافلے تجارتی قافلے انہوں دی حفاظت واسطے انہوں مدینے بھی پجا دیو، انہوں مدینے بھی اٹھا دیو۔ انہوں یہ نہیں سی پتا یہ مدینہ ہوگے میرا نبی رہے گا بھی مدینے، عاشق بھی مدینے ہی رہے، ہر عاشق دی تمنا نبی پاک دے مدینے دی رہے گی۔ وہ تے آگے انہوں نے لشکر تیار کر لیا، 1000 دا لشکر، سواریاں 700 اونٹ ہو گئے، انہوں کو زرہ سمانے جنگ تلواراں نیزے تے سور میں لے کے حضرات سننا وہ قوم وہ صرف سپاہی لے گئے، سپاہ سالار لے کے آئے، بہادر لے کے آئے، جنگجو لے کے آئے، عرب دے پہلوان لے کے 1000 دا لشکر، بولو کنا لشکر، 1000 دا لشکر لے کے آئے، انہوں نے اٹ نال اٹ بجا دیاں گے، اج انہوں مدینیوں بھی پجا دیاں گے۔ اسی کل وہ بے ایمان ختم کرنا چاہتے سن، بے ایمان میرے نبی نو مٹانا چاہتے سن، پر جنوں عزت میرا رب دے دے انہوں کوئی بندہ ذلیل نہیں کر سکتا، جنوں شان میرا رب دے وے حضرات انہوں دی کوئی کنڈ نہیں لاز۔ میرا جملہ ریکارڈ رکھنا، وہ بے ایمان آگے تلواراں لے کے، نیزے لے کے، اپنا سارا سامان جنگی لے کے، سب کچھ لے کے جدو بدر دے میدان تے پہنچے تے انہوں نے کہا آج سارا معاملہ انہوں مدینیوں میں کڈاں گے۔ میرے کریم آقا سبحان اللہ سبحان اللہ، لجپالا کا امام الانبیاء کائنات والی نو پتہ لگا ابو جہل لشکر لے کے آ گیا، ابو جہل عرب دے پہلوان لے کے آ گیا، ابو جہل سواریاں تے سرا لے کے او چاہندے اج مدینے وچ کم ایتھوں ختم کیتا جے تو مکیوں پجایا ہے، اج مدینیوں بھی کڈ رہی ہے۔ او بے ایمان آ گیا میرے کریم آقا لجپالا کا مسجد نبوی، میرے کریم آقا نے اعلان کرایا، پیغام دیتا جلدی مسجد اندر پہنچو، صحابہ آ رہے ہیں، نبی دے عاشق آ رہے ہیں، نبی دے دیوانے تے مستانے آ رہے ہیں، پروانے جمعہ تھا پروانہ وار سارے کٹھے ہو گئے۔ میرے کریم آقا نے فرمایا او میرے او غلاموں میں تواڈے نال اج ایک مشورہ کرنا چاہتا، تواڈے کول ایک مشورہ لینا چاہتا، اج تواڈے نال ایک صلاح کرنی۔ حضور کی مشورہ ہے، مشورہ تے مشیرہ نال کری لے، مشورہ تے وزیرہ نال کری لے، اسی تے نوکر آ، اسی تے غلام آ، اسی تے فداکار آ، جان سارا سونیا کی گل ہے۔ میرے کریم آقا نے فرمایا میرے غلاموں ابو جہل بدر تے پہنچ گیا ہے، وہ جنگجو لے کے، بہادر لے کے، سپاہ سالار لے کے، جنگ دا سامان لے کے بدر کے میدان تے پہنچ گیا ہے۔ تسی دسو کی ہونا چاہیے؟ صحابہ نے عشق رسول دی شمع جگمگان لگ پئی، صحابہ نے عرض کی تھی فداکا بھی امی یا رسول اللہ، مشورہ کرو آرڈر کرو، مشورے نہیں آرڈر کرو سونیا آرڈر کرو۔ آلج پالا جتنے تیرے پسینے دا قطرہ ڈگے گا اوتے اسی خون دیاں ندیاں بہا دیا گے۔ سونیا مشورہ نہیں آرڈر کرو۔ میرے کریم آقا نے فرمایا 13 سالہ زندگی مکے دی، 2 سالہ زندگی مدینے دی، میرے 15 سال کوئی جہاد کا اعلان نہیں ہویا، کوئی مقابلہ نہیں ہویا، کوئی مسئلہ 13 سالہ زندگی مکے دی، 2 سالہ مدینے دی۔ ادھر بے ایمان نچن والیاں بھی لے کے آ گئے تے کنجریاں بھی ابو جہل لے کے آ گیا تے گانے بجانے والیاں حدیث وچ ہوندا ہے انہاں نے گانے والیاں بھی لے لیا، گانے بولنا فلماں ڈرامے یہ سارے فراڈ کرنا ابو جہل دی کمپنی دا کام ہے۔ تے میرے آقا نے کناں نوں لیا جڑے نمازی سن، جڑے قرآن پڑھن والے نمازی۔ میرے نبی پاک علیہ السلام نے قاریاں نو، حافظاں نو، متقیاں نو، پرہیزگاراں نو آکھیا چلو چلیے۔ حضور کی گل ہے؟ فرمایا بدر کے میدان تے جانا ہے تے سارے بول پے تن وار دے میں من وار دے۔ ابو بکر صدیق بولے، عمر فاروق بولے، عثمان غنی بولے، مولا علی بولے، اے کملی والے
آرڈر تے کر ویکھی اسی کی کرنے تن وار دیوا من وار دیوا مدینے دے چن تو میں چن وار بولیے بولیے مدینے میں چنوار دیوا مدینے دے چن تو میں چنوار میرے کریم آقا نے لشکر تیار کیتا میں کہا ادھر جو بھرتی شروع ہوئی دو چھوٹے چھوٹے بچے ایک دا نام معاذ ایک دا نام معوذ ہے یہ بھی بھرتی ہونے واسطے آئے ایک لنگڑے صحابی سن حضرت عمر بن جمو وہ بھی آ گئے خالد بن ولید بھی آ گئے صدقے جاواں میرا جملہ ریکارڈ رکھنا ایک اور صحابی نے جڑے قمیض بھی پا کے نہیں سن لڑدے اندر جڑی رات قبر وچ وہ باہر نہیں آ سکدی صحابہ آ گئے فداکار آ گئے وہ چھوٹے چھوٹے بچے جدوں پہنچے بھرتی ہون لگی میرے نبی پاک نے فرمایا تسی چھوٹے ہو تہاڈیاں عمراں چھوٹیاں تسی مقابلہ نہیں کردے اس طرح تلوار نہیں چلا سکدے جاؤ گھر تر جو ماں دا کلیجہ ٹھنڈا کرو انہوں نے کیا سی یتیم ساڈی ماں پئی روندی سی اگر تہاڈا باپ ہوندا تے جا کے لڑدا نبی تو قربان ہوندا انہاں کہ سونیا واپس نہ کلی نہیں تے ماں دیا زخماں تے نمک چھڑکیا جائے گا میں کہ کیسا نشہ کیسی محبت کیسا پیار جانا مارن واسطے کیسا عشق رسول تھی کیسا محبت رسول توجہ چانا انہاں میرے نبی کریم نے گل سن کے فرمایا وڈیا تو رہ جا چھوٹیا تو ٹر جا جدو انی گل کی جو چھوٹا بول پیا حضور دے نالوں میں تگڑا سبحان اللہ ایدے نالوں میں تگڑا ہوا میرے کریم آقا گل سن کے مسکرا پہ جن کی تسکی سے روتے ہوئے مسکرا پڑے ایسے آقا کی شفقت لا میرے کریم آقا نے جدوں ویکھیا اے بچہ کی پیا گل کردا کیڑا جذبہ سی او دے اندر کیڑی محبت سی او دے اندر اج تے ساڈے بچے ادھر جاندے جدوں لالچ ہوے کوئی آندا میں کرکٹار بننا چاہنا اوتھوں لکھاں روپے لبے گا کوئی کلب دا چیئرمین بننا چاہندا ہے اوتھوں کروڑاں لبن گے اسی دنیا دے دھندے وچ پھس گئے اسی ہر اس پاسے جانے جتھوں پیسہ لبے میں نبی دیاں غلاماں نوں پوچھیا تانوں کی لبے گا انہاں کہ ساڈے سینے وچ عشق رسول عشق تیرا روگ دل لا گیا عشق اجڑا روزہ نا بھی عشق رسول ہے روزہ رکھنا صبر کرنا یہ بھی بغیر عشق تو روزہ نہیں رکھا جا سکتا نماز وہ پڑھ جی دے عشق رسول ہوئے حج وہ کر جی دے عشق رسول ہوئے عشق رسول تو بغیر نماز بیکار ہے روزہ بیکار ہے حج بیکار ہے زکاتاں بیکار میں خیراتاں تہجداں بیکار میں قبول ہو ہے جی دے نبی دا عشق رسول موجود ہوئے گا عشق تیرا روگ دل سارے بولیے ذرا جڑے جڑے بیٹھو عشق تیرا روگ دل لاگ عشق تیرا روگ دل لاگیا ان آبی جا ماہی مدینے والیا میرے کریم آقا نے فرمایا سے میرا نبی مسکرا پیا صحابہ جو ابو بکر بھی ہوتے نے عمر بھی ہوتے نے عثمان غنی بھی ہوتے نے مولا علی بھی ہوتے نے حضرت امیر حمزہ بھی ہوتے نے سارے کھڑے نے میرے کریم نے فرمایا ٹھہر جاؤ انہاں دی کشتی تے ویکھ لئیے انہاں دوہاں پہلوانا دی کشتی تے کیسا عشق رسول ہے کیسا محبت رسول ہے توجہ چاہنا دووے ویر کشتی کرن لگے ہاتھ وچ ہاتھ پایا سر تے ہاتھ رکھے نیڑے کیتا چھوٹا کی آندا ہے عشق رسول میں دس لگا سبحان اللہ کو چھوٹا آندا ہے تینوں تے نبی پاک نے قبول کر ہی لیا ہے تو تو ڈگ پئی نبی مینوں بھی قبول کر رہا ہے
اتنے جانا واریاں جا رہی، اتنے قربانی ہو رہی ہے، پتہ ہے اتنے نیزے چل رہے ہیں، تلواراں چلنیاں نے، اتنے دوستا جان دا خطرہ، انہوں نے کیڑا عشق رسول آ گیا، کیڑی محبت، کیڑا عشق دے جام انہوں نے پیتے، یہ ماں دی تربیت لے کے آئے سن، ماں دی محبت لے کے آئے سن، نبی دا عشق لے کے آئے سن۔ حضرات یہ کیڑا عشق سی؟ انہیں کیا حضور بڑے نو آخیا تم ڈگ پئی تو مینوں ہی نبی کو کشتی ہوئی، بڑا تھلے چھوٹا اتنے، سبحان اللہ، نہیں تھوڑی سبحان اللہ کو صدقے، بڑا تھلے چھوٹا اتنے معلوم ہوں وڈے بھرا نے چھوٹے نے بھی بلند کیتا۔ اسی کہنے اے اٹھدا کیوں مردا کیوں نہیں پیا؟ اسی بھرا نو مارنے پے، بھرا دے خلاف ہاں۔ حضرات اسی کہنے جی اے کھاندا تے مر جائے مینوں لب جائے، اے کم نہ کریا کر، توجہ چاہنا انہاں دوواں بھراواں نے وڈے نے چھوٹے نو بھی بلند کر دتا، چھوٹا چھاتی تے بیٹھ گیا۔ میرے کریم آقا نے فرمایا چلو دوواں نو قبول کر لو۔ ادھر ایک اور صحابی آیا عمر بن جمو، جڑے لت تو تھوڑا جہا لنگاندے سن، میرے نبی پاک علیہ السلام کو لایا، حضور مینوں بھرتی فرماؤ۔ میرے کریم آقا نے فرمایا تم مشہور ہے، جا تینوں اجازت واپس تو نہ آ۔ انہیں کہا حضور ایک مسئلہ دسو ہے کی تے لنگڑے جنت جو نہیں جان لگے، سبحان اللہ۔ اے جذبہ تے ویکھنا، اے عشق رسول تے ویکھ۔ تے میرے نبی نے فرمایا جہاں تینوں بھی قبول کیا۔ اج لوگ کہیں اسی جہادی ایتاں قرآن چوں کڈ دتیاں نے، اسی او مطالعہ چھڈ دے مطلب کوئی جہاد تے نہ ٹر جائے۔ جنہ تک جہاد ہوندا رہیا ہے مسلمان دا فخر نال سر بلند رہیا ہے، جدوں تک جہاد ہن تے اسی ڈر کے مر گئے، اپنی موت آپ ہی مر رہے ہیں، اونجی چار پائی تے تڑپ کے مرتے ہیں، لیکن وہ عاشق رسول پر میدان جا کے نبی تو قربان ہوتے رہندے سن، نبی تو جانا مارتے رہندے سن۔ حضرات توجہ چاہنا، پھر خالد بن ولید ساری زندگی انہوں نے ماشاءاللہ سپاہ سالار بن کے لڑے، لیکن شہادت دی موت نہیں آئی، گولیاں چلدیاں رہی، نیزے اگے لگ گئے۔ بولیے وہ موت کا ٹائم مقرر ہے، موت کا وقت مقرر ہے، وہ تو پہلو موت نہیں آ سکتا، میں گولیاں دے وچ تو کھلوتا رہا، تلواراں دے وچ کھڑا رہا۔ خالد بن ولید نے اپنی ساری زندگی سپاہ سالار بن کے لڑے نے، لیکن شہادت دا مرتبہ نہیں۔ تے جدوں آخری ویلا آیا نا تے آپ چار پائی تے لیٹر کے اکھاں وچوں آنسو جاری ہو گئے۔ تے صحابہ نے پوچھیا سونے کی گل ہے؟ اے میری میدان جہاد وچ میری موت نہیں آئی، اج چار پائی تے آ رہی ہے۔ فرمایا تو سارے میدان چ لڑے، رب نے تینوں ہی شہادت دا مرتبہ عطا کر چھڈیا۔ ایک صحابی وہ سن جڑے قمیض لا کے لڑتے سن، کوئی تے سرا پا کے لڑتے ہیں نا تے کوئی بندوبست کر کے لڑتے، وہ صحابی قمیض لا کے تانوں کی ہویا؟ انہاں کہا جیڑی رات قبر وچ باہر نہیں، اگر تو ڈر کے اندر بھی بڑھ جائے موت اندر بھی آ جانی ہے، جتھے مرضی ٹر جا کہ موت کو بچو، جو موت کا جنہ تک موت کا ٹائم نہیں انہاں تک موت خود حفاظت کر دی، انہاں تک موت خود جدو ٹائم آ جائے جتھے مرضی ہوئے وہ تو موت کا ٹائم آ جائے تو پھر میں پوچھا سیابا انہاں عشق کی ہے، انہاں کہ اور تے کوئی گل نہیں، عشق تیرا روگ دل لا گیا ہن آوی جا ماہی مدینے والیا ہن آوی جا۔ توجہ چاہنا میری گل سننا ذرا، میرے کریم آقا نے لشکر تیار ہو گیا، سارے صحابہ تیار نے، انہاں کو سمانے جنگ بھی کوئی نہیں، انہاں کو تلوارا بھی کوئی نہیں، نیزے بھی کوئی نہیں۔ میرے نبی نے اتنے ایک جملہ بولیا، وہ سنانا تو ہے جی سارے سبحان اللہ کو دے، اے پیچھے والے بھی سبحان اللہ کو۔ میرے نبی نے فرمایا نہ تلواراں جے نہ نیزے جے نہ سمانے جنگ جے، دو ٹوٹیاں تلواراں نے، 8 نیزے نے، کوئی 2 سواریاں، کوئی 70 اونٹ نے، اے تھوڑا بہت سامان کھان پین دا بھی اتنا انتظام کوئی نہیں تے لیکن جانا ہے۔ تے جدوں سارے اکٹھے ہوئے نا میرے نبی پاک علیہ السلام نے فرمایا میں تانوں اجازت دینا جنہ جانا چلے جاؤ۔ تانوں پتہ ہے سمانے جنگ کوئی نہیں، تلواراں کوئی نہیں، نیزے کوئی نہیں، لڑنا کادے نال ہے؟ فرمایا میں اجازت دینا بخوشی چلے جاؤ، پر شمع جلدی ہوئے پروانہ نہیں جا سکتا، شمع جلدی ہوئے تے پروانہ نہیں جا۔ میرے کریم آقا نے بڑا پیارا ارشاد فرمایا جنہیں جانا ہے چلے جاؤ، تاکہ میرے نبی نے دسیا کوئی مورخ ایسا جملہ نہ لکھے نبی نے بھوکھیا پیاسیاں نو مروا دیتا ہے، نبی نے روزہ رکھا کے انہاں نو کٹوا دیتا ہے، دھکے نال لے کے گئے۔ میرے نبی نے جملہ کہہ کے پوری کائنات والے نو بس چھڈیا،
یا رسول اللہ ہوں تو انج روزہ رکھنا مشکل بنے لوگ رکھتے ہی کوئی نہیں گلیاں بازار محلے میں جاؤ بروز ہی بروز نظر آتے ہیں انج لگتا رمضان کا مہینہ آیا ہی کوئی نہیں بڑا دکھ ہوں ویخ کے مسلمان کس پاسے جا رہے ہیں خدا کی قسم انہوں کے روزے ویکو جہے روزے رکھ کے جنگ کر رہے ہیں روزہ رکھ کے کیونکہ رمضان کا ہی مہینہ سی نا تے روزہ رکھ کے کھجور نہ روزہ افطار کرنے والے حضرات توجہ چاہنا صحابہ کرام نے جانا وار دیتیاں قربانی میرے نبی نے فرمایا جنہیں جانا چلے جاؤ کوئی نہیں گیا سبحان اللہ صحابہ کی گل ہے تمہیں جانا پیاریاں نہیں ہر بندے نو جان پیاری ہے انہیں آخیا مولوی چھٹ جانا کی اسی سب کچھ نبی کے قربان کرنا چاہتے ہیں سب کچھ عشق تیرا روگ جنہیں بھی عشق رسول اللہ بولو محبت رسول نبی دا پیار عشق تیرا دل لا آبی جامبائی مدینے میں ایک جملہ اور کہنا چاہنا عشق رسول میں جب میرے کریم آقا لجپالا کا صحابہ نو لے کے نکلے صحابہ نو لے کے نکلے نہ سواریاں نہ زیرہ نہ سمانے جانے نہ تلوارہ نہ میوے میں پوچھے کوئی صحابی نہیں بولے سونے مرمان لے چل رہا سونے سانو اٹھ جا کے کٹوا دے گا سونے سانو کوئی بھی نہیں بولے ایک بھی نہیں بولے انہاں کے کملی والے تیرے پسینے کا قطرہ ٹکے گا اسی خون دیا ندیاں بہا کے آکھا گے عشق تے دل مولا گیا عشق تیرا روک حضرات اگلا جملہ اے دیکھ پتہ ہونے گیا سبحان اللہ کا ہے کئی لوگوں نے صرف نیزیاں پہ مان ہے تلواراں پہ مان ہے کلاشن کوفہ پہ مان ہے ایٹم بم پہ مان ہے صحابہ نے جنہوں نے نبی دی محبت پہ مان عشق رسول پہ مان ہے تلواراں صحابہ نے تلواراں نیزیاں والے ویکھے ہی نہیں انہوں نے سرکار والے ویکھے انہوں نے نبی دی محبت والے ویکھے ہے نبی پاک نے پیار والے ویکھے ہے حضرات جدوں صحابہ ٹر پے تے حفیظ جلندری بولیا سبحان اللہ کو جنہیں پاکستان دا ترانہ لکھے ہے حفیظ جلندریوں نے بڑا پیارا انہیں کہا یہ لشکر ساری دنیا سے انوکھا تھا نرالا تھا کہ اس لشکر کا افسر ایک کالی کملی والا تھا نہ تیغ و تیر پر تکیا نہ خنجر پر نہ بالے پر نہ تیغ و تیر پر تکیا نہ خنجر پر نہ بالے پر بھروسہ تھا تو ایک سادہ سی کالی کملی والے پر اللہ اکبر فرمانے حفیظ جلندی تمہارا حکم ہو تو پھاند جائے ہم سمندر میں جہاں کو معاف کر دے نعرہ اللہ اکبر میں نعرہ تکبیر اللہ اکبر کیا کونا بھی نعرہ اسے نعرہ تکبیر مارے اللہ نعرہ تکبیر اللہ اکبر بلند آواز میں نعرہ تکبیر نعرہ تکبیر جہاں کو محو کر دے نعرہ اللہ اکبر حضرات توجہ چاہنا میرے نبی پاک علیہ السلام انہوں نے لے کے صحابہ نو نکلے بدر دے میدان تے پہنچے جڑی جگہ چنگی سی نا جڑی مضبوط جگہ سی جتھے جو دوستا انہوں نے جا کے بے ایماناں نے ڈیرے لائے بڑی پکی جگہ مضبوط جگہ وہ انہوں قبضہ کر لیا باقی ریتلی زمین رہ گئی میرے نبی دے غلام اتھے بھی بہ گئے
ریتلی زمین تے بہ گئے تے ریتلی زمین تے پیر رکھیے پیر پھسلدا ہے انہاں نے چنگی جگہ ادھر نہ سواریاں نہ زرہ نہ سمانے جنگ نہ تلواراں نہ نیزے نہ جگہ صحیح لیکن رب آندا جی ہن بھی نہ فتح دیا تے پھر میں محمد دا رب نہ کریے ہائے ہائے ایتھے کوئی شے ایسی نہیں کہ فتح والی ہوے لیکن رب نے فتح کیویں دتی سبحان اللہ کیا گل کراں انہاں دا صرف بھروسہ مدینے والے تے سی انہاں دا بھروسہ رب تے سی حضرات صدقے جاواں میرے کریم آقا لجپالا کا امام الانبیاء بدر دے میدان تے پہنچے اوتھے جدوں ڈیرا لا لیا مختصر کر کے گل کرن ڈیرا لایا میں کہا بھئی امام جڑے نے نچن والیاں کنجریاں کوئی نچ رہے نے ابو جہل دی قوم نہیں رات نو دوستا خوشیاں منا رہے نے جشن منا رہے نے میرے نبی پاک نے فرمایا غلاموں سو جاؤ بدر وچ میرے نبی نے اپنے ابو بکر آندا سونیا میں پیرا دینا عمر آندا میں پیر فرمایا نا اج تسی سو پیرا آمینہ دا لال خود دے گا وہ نہیں سوچے جو آتے ہیں جگانے کے لیے فرمایا پیرا محمد دے گا صلی اللہ علیہ اج سارے سو جو صحابان نے جیڑی نیندر سانو ادن آئی نا شرح دے وچ بدر دے وچ جیڑی نیندر انجلی نیندر کسی جگہ تے نہیں آئی کیوں اج مدینے والے نے خود سوایا فرمایا سو جاؤ صبح جدو دن چڑھیا نا تے صحابہ اٹھے تے ویکھیا جو بے ایمان جڑے رات ساری جاگدے رہے سن خراٹے پہ مار سارے آج بے ہوش پہ میرے نبی نے فرمایا جی چاہیے دے سی انہاں تو نہیں حملہ کر کے مکا دیں لیکن یہودیاں نے کہنا سی ستیا پیاں نوں ماریا اج ایسا ستیا نہیں مارنا جاگدیاں نوں مار کے ستیا حملہ نہیں کرنا کی لکھے گا مورخ فرمایا انہاں نوں جاگ لین دیو تے عمر ابو بکر تسی میرے نال آؤ اے کدھر فرمایا ذرا معائنہ تے کر آئیے جگہ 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 دا معائنہ تے کر آئیے میرے کریم آقا لجپالا کا نال صحابہ چلے اے میرے جملہ سنو بخاری پڑھ رہے ہیں ایک پھر بولو میرے کریم آقا ایک جگہ تے پہنچے سرکار نے انہیں نشان لایا فرمایا ایتھے سویرے ابو جہل مرے گا میرے نبی نے پہلو بدر دی لڑائی کو نشان لایا ایتھے ابو جہل مرے گا ایتھے اے بھی نہیں میرے نبی نے دیکھا آیا کون ہے نشان میرے نبی نے پہلو لا چھڈیا میرے کریم آقا نے فرمایا ایتھے ابو جہل مرے گا ایتھے عتبہ مرے گا ایتھے جتنے بڑے بڑے بے ایمان نے میرے نبی نے سارے دے دوستاں نشان تقریباً 17 دے نشان کوئی بھی نہیں بولیا سونیا ایت جنگ ہوئی کوئی نہیں ایت معاملات ہوئے نہیں تو انہوں کوئی علم غیب ہے تسی کی پہ کر دو پہلو نشان لا دیتے ہیں صحابہ کو پتا سی نبی نے جو کہہ دیتا انجی رب نے کر چھڑنا ہے ایتھے ابو جہل مدینے چ بیٹھا او دنیا نو میرے کے مدینے چ بیٹھا او دنیا بھائی مدینے چ بیٹھا او دنیا نو ایک سنے جوڑے رشاں تے چڑھ جان والا سنے جوڑے رشاں میرے کریم آقا نے حضرات جگہ جگہ تے نشان لا دیتے تاکہ پتہ چل جائے ساڈے نبی نو رب نے غیب دا علم دیتا ہے نہیں سبحان اللہ تساں نہیں آکھی کوئی آندا نبی نو فلانا علم نہیں کوئی آندا نبی نو فلانا علم نہیں کوئی آندا کن دے پیچھے دا پتہ نہیں کوئی آندا سوٹی دا فائدہ نہیں او ظالما حیا کر ساڈا نبی نبیاں دا سردار ہے ساڈا نبی تے اشارہ کرے ڈبا سورج موڑ کے آ جاندا ہے ساڈا نبی اشارہ کرے چند دے 2 ٹکڑے ہو جاندے نے ساڈا نبی اشارہ کرے درخت چل کے آ جاندے نے اے ساڈے نبی دی شان بیان کر مرزا قادیانی جن بھی نہیں سی سکدا تو مرزا قادیانی واسطے کنڈی تو خود کھولی ہے نبی دے عیب کردا رہیا ہے نبی دے نقص کردا رہیا ہے نبی پاک دی شان کٹان دے پاسے لگیا ہے جے سنی ول ویکھے رب نو یار نال اننا پیار ہے کدی مزمل دی چادر دی قسم کدی مدثر دی چادر دی قسم کدی بندو حاجرے دی قسم کدی بندیر اگر شان بیان کردا تے کوئی منکر مرزا قادیانی دروازہ کھول کے نہ ہوندا جدوں تو آنے نبی نو فلانا علم کوئی نہیں فلانا علم کوئی نہیں میں کہتا نبی نے نشان لائے نے کہ نہیں آندا کی آندا انہوں رب نے دسیا سی تے میں کہ تینوں دسیا سی نبی نو جنہ بھی علم ہے رب نے دتا ہے اے ساڈا ایمان سب کچھ رب نے عطا کیا بس آخری جملہ کہنے لگا کیویں فتح ہوئی میرے نبی پاک علیہ السلام نے غزوہ بدر دے اوتے حضرات جدوں میرے نبی پاک نے رات نو
सियाफा का पैरा भी दिता, एक छप्पड़ जिहा खजूर दे पत्तियां का बनया सी, उहदे विच मेरा नबी आराम पिया करदा है। सरकार अद्धी राती सजदे पै गए, जिदा किले कम ना होवे सजदे विच हो जाता है। मेरे नबी पाक अलैहिस्सलाम सजदे पै गए। मेरे नबी ने रब की बारगाह विच इल्तिजा की, मौला मैं तेरा आखिरी महबूब हाँ, मैं तेरा मतलूब हाँ, मैं तेरा मकसूद हाँ। मौला मैं दुआ सारिया दुआवां नबी ने नियाज नाल मंगियां ने, ते जिहड़ी बदर विच मंगी है ना नाज नाल मंगी। मौला मेरे को जो पूंजी है सी मैं लैके आ गया, मेरे को 313 है सन तेरी तौहीद नूं मनन वाले, नबी दी रिसालत नूं मनन वाले, कलमा पढ़न वाले 313 मैं जिन्नी दोस्तां तबलीग की है, जिन्ने मेरे गुलाम मैं सारे लैके आ। ए जुमला सुनना, आख्या मौला तू खुदाए मुतलक है, मैं अर्ज करना चाहता अगर ये मिट गए तो अज तो बाद तेरा नाम लेने वाला भी कोई ना रहेगा, तेरी इबादत करने वाला भी कोई ना रहेगा, तेनू सजदे कर मैं नहीं आंदा इन्हां नूं बचा। मैं इको अर्ज करना चाहता जे ये बच गए तो तेरा नाम जिंदा रहेगा, तेरी तौहीद जिंदा रहेगी, जे मिट गए तो तेरा नाम लेने वाला कोई ना, हुण बचा ले मेरा। कैसी दुआ, मेरे नबी रोंदिया रोंदिया मेरे नबी की चीख निकल गई, जुल्फां वल्लैल मोढे ते बिखर गईयां। मेरे नबी की दुआ, अबू बकर सदीक नाल दारे बना के सियाफा बैठे सन, जो नबी ने दुआ मंगी तो रब ने फरमाया सोहणिया सिर चुक मदद आ गई। इस्तगीसून रब्बकुम फस्तजाब लकुम अन्नी मुमिद्दुकुम बिअल्फिन मिनल मलाइकति मुर्दिफीन। सोने सर चुक ले हजारा फरिश्ते, सुभान अल्लाह सुभान अल्लाह, हजारा फरिश्ते सोने आगे नहीं फरिश्ते। इस तकूलु लिल मुमिनीना अलय्यकफियकुम अय्युमिद्दकुम रब्बुकुम बिसलासति आलाफिन मिनल मलाइकति मुनज़िलीन। हजार फरिश्ता आ गया, ऐसा तो 3000 फरिश्ता। फरमाया हाँ हाँ बला अगर तुम सबर करोगे तकवा करोगे मुत्तकी बन जाओ तो फिर 5000 फरिश्ता। ये बदर में आए वो मदद तो रब करता तो रब फरिश्ते क्यों करता? रब खुद नहीं मदद कर सकता, करता रब फरिश्तियां के जरिए। मैं क्या रब साड़ी मदद करता नबियां के जरिए, रब साड़ी मदद करता वलियां के जरिए। हजरात ये ना समझ मदद रब ही करता है, रब ने फरिश्ते कर दिते, फरिश्ते आ गए। हजरात मैं आखिरी जुमला कहना चाहना, तवज्जो चाहना, बदर के अंदर ये दुआ ने वो कम किया। मैं क्या जिधर भी जो शुरू हुई लड़ाई तो होया कि सियाफा कहते साढ़े को सोटियां फड़ियां सन, असीं इंज सोटी चुकते सा तो हुण पहलू लै जाओ, इंज नहीं बोलना, बल्कि रब ने फरिश्तियां नूं घल छड़िया। मेरे गुलाम बाहर जान, तुसीं ढोंगा मरोड़ मरोड़ के सज्जी जाओ, किले अबू जाहल किले उतबा किले शैबा जे इन्हां ने सवाने जंग तलवारां सिरा नेज़ियां वल नहीं वेखिया, इन्हां नबी दे इश्क वल वेखिया, नबी दी मुहब्बत वल वेखिया। रब ने आख्या मेरे यार तो कुर्बान होने वाले आ गए ने, फरिश्तियों जल्दी करो काम इन्हां दा काम तुहाडे कोल करना है। हजरात फिर की हो गया, लड़ाई शुरू हो गई। हजरत मौला अली शेरे खुदा लड़े, फिर हजरत अमीर हमजा इन्होंने जेड़े पहले मुकाबले में उन्होंने फिरनार कर दिता, जहन्नम रसीद कर दिता। मैं पूछा फतह कादे नाल होई है? हजरात ना नेज़े ना तलवारां ना समाने जंग और ना इन्हां कोलों जगह जिथे बह के इन्होंने दोस्ता वो जगह भी रेतली जमीन सी। जो नबी की मुहब्बत होवे, इश्क रसूल सीने में होवे, फिर बंदे की कंड नहीं लग सकती। बदर की तारीख इस बात से गवाह है, क़यामत तक बदर दिया मुजाहिदां दा नार होवे, जिन्होंने इस्लाम के परचम नूं 313 निहत्ते होके उन्होंने नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे माशाअल्लाह आपकी मुहब्बत में सब कोई कुर्बान। ते मैं अर्ज करना तुसां भी सब कोई कुर्बान किया, सोलर लवा लिया। जेड़े खुश हो बोलो
इंशाल्लाह गर्मी च तुहाडे AC भी चलणगे। चौधरी साहब दस रहे सन सारा निजाम चलेगा, बस थोड़ा बहुत मसला रह गया, बाकी उन्हें रमजान शरीफ है, अगो 30वीं भी आ रही है, तो खत्म शरीफ भी दुआ। तो मैं चाहना मैं भी हिस्सा पा लवां, सारे थोड़ा थोड़ा हिस्सा कर लीए। 500 रुपया मैं इंशाल्लाह अपने कोलों दे रहा, तो सारे साथी जिन्नी तौफीक रहे, किसी को 500 हज़ार नहीं मंगना। माशाअल्लाह साडे पीर मोहम्मद सदीक ज़िया साहब